نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. پاک او ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو رات دے تھوڑے جے حصے دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصى. کتوں مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اتھے جڑا اعتراض کرے مولانا کیویں ہو سکدا ہے؟ مولانا رات دے تھوڑے حصے وچ اتنا سفر کیویں طے ہو سکدا ہے؟ اون دے نال اتنی گل میں کراں گا، دعویٰ میرے سونے نبی نہیں کیتا، دعویٰ میرے رب نے کیتا ہے جیڑا مالک کے کائنات ایک سورج نال ایک وقت دے اندر ادھی دھرتی نو روشن فرما سکدا ہے. او چاہے تے رات دے تھوڑے جے حصے دے اندر حبیب خدا نو مسجد حرام تو مسجد اقصی تک بھی لے جا سکدا. اچھی بول ذرا. اتھے ایک اور نکتہ بیان کراں جی دی طرف تہاڈی توجہ نہیں گئی ہوئے گی. اللہ کریم نے فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک تے حاجیاں نمازیاں جناب عمرے کرن والیاں نو ایک گل کرنا چاہنا وا. کدی تساں کعبے جا کے سوچیا ہے، کدی دل دے کناں نو کھولے آیا، کدی دل دی آنکھاں نو کھولے آئے کہ کعبہ بھی تیرے نال ایک گل کر رہا ہے کہ کدی قرآن بھی پڑھے آئی. قرآن کہہ رہا ہے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. پاک او ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. آج پاکستانی نو پتہ لگ جایا کعبے تے حملہ ہونے لگا ہے، 10 مسلمانوں تو نکلے گا کہ نہیں ہو دی حفاظت واسطے. آج تینو پتہ لگے مسجد حرام نو کوئی مسلمانہ دے لہو نل جناب اعلیٰ خاک و خون دے اندر ملا کے او دے فرش نو رنگین کرنا چاہتا ہے. تو اٹھے گا کہ نہیں؟ سارے ہاتھ اٹھا کے آکھن گے اساں ضرور اٹھاں گے، اساں کعبے دی حفاظت واسطے ضرور اٹھاں گے. تے تینو کعبہ بھی کہہ رہا، اللہ دا قرآن بھی کہہ رہا ہے جدوں تک 15ویں پارے دے اندر میرے آقا دی معراج بیان ہوندی رہے گی، ادوں تک مسجد حرام نال مسجد اقصی دا تذکرہ بھی ہوندا رہے گا. او کعبے دے پھیرے لاون والیا، او خانہ کعبہ نو چومن والیا، اج مسجد اقصی لٹی دی پئی ہے. اج مسجد اقصی تے دروازے نو گولیاں لگ رہیاں نے. اج اندر نماز پڑھن والے نمازی شہید ہو رہے نے. اج جوان دیاں اس طرح لٹیاں جا رہیاں نے. مسجد اقصی دے دروازے اودیاں کھڑکیاں اوندا سین شہیداں دے جناب خون دے نال رنگیلے. اے سوال کعبہ بھی کر رہا ہے، قرآن بھی کر رہا ہے. جدو قرآن مسجد حرام تے مسجد اقصی نو کٹھے پڑھ دے ہو، پھر جدو عزت تے حملہ ہوتا ہے مسجد اقصی دے ادو تہاڈی غیرت کتھے مر جاندی ہے؟ ادو تہاڈے اندر دی مسلمانی کتھے مر جاندی ہے؟ ادو تہاڈے اندر دا وقار کتھے مر جاندا ہے؟ اے بس اج گجرات دی دھرتی دے مسلماناں نو اتنا پیغام دیون واسطے آیا وا. اوے پیپسیاں پیچھے یہودیاں دی مصنوعات پیچھے دیوانہ ہو کے فلسطینیاں دے لہو نو بھول جاون والیا، اور کافراں دیاں فلماں دیکھ کے اپنا زر مبادلہ انہاں دے حوالے کر کے اپنی عزتاں لٹاون دا سامان کرن والیا. او کافراں دے جناب اعلیٰ کافراں دی ٹیکنالوجی دے پیچھے نہ ہو کے اپنے جناب سارے ہاتھ وڈ کے انہاں نو دے دیون والیا. تیرے تو قرآن بھی تے اللہ دا گھر بھی سوال کر رہا ہے. جدو مسجد حرام تے مسجد اقصی دا ذکر کٹھے آیا ہے، پھر کعبے تے بھج بھج کے وڑ جانا ہے، کعبے تے لکھاں روپیے دے کے چلا جانا ہے. لیکن فلسطین دے روندے پتر واسطے 1000 روپیہ بھی دینا تو گوارا نہیں کردا. اپنے آپ تو پوچھ، اج میرا جالی رات تو اپنے آپ نو پوچھ،
اج تک تو فلسطینی واسطے کی کیتا اج تک تو نہ واسطے کی آواز اٹھائی اے مسلمانو آؤ میں دسنا جانا معراج دی رات نبیاں دے سردار جس ویلے تیار ہوئے نے حضرت جبریل نے آ کے قدم چمے نے سونے مالک کریم طرفوں پیغام لے کے آیا اللہ اشتاق الہ لقائک یا رسول اللہ بے شک اللہ تواڈے نال ملاقات دا مشتاق کہ تساں چلو میرے کریم آقا نو جنت دے پانی نال غسل دتا جنت دے جناب اعلی جوڑے پوایا جنت دی سواری بھی لے آندی تے میرے آقا اس ویلے بھی توقف فرمایا کہندے حضور پہندے کیوں نہیں فرمایا اج میرے واسطے تے سواریاں آ گئیاں بروز حشر کی بنے گا میرے غلاماں دا پیدل ٹر ٹر تھک جاون گے تے دسو پل سرات تو کیویں گزرن گے جس ویلے جناب اعلیٰ ایک سوال آپ دا آیا حضرت جبریل جانے نے جواب مل آیا حبیب قیامت دے دیارے تیرے ہر غلام نو نور دیا سواریاں ملن گیا بلکہ جڑے قربانی دے جانور اے اللہ دی راہ وچ قربان کرن گے یاد رکھو میں انہاں نو بھی نور دیا سواریاں بنا دے ذرا غور کر سواری تے سوار ہو کے رحمت عالم تشریف لے کے جا رہے لیکن اس ویلے یہ سمت دیاں فکران دیاں پڑیا اس ویلے یہ سمت دی جناب اعلیٰ فکر ہو رہی ہے جس ویلے جبریل ہاتھ جوڑ کے کہہ رہے آئے عرض کی تی جبریل تلیاں چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے سواری دلی لے کے براق آیا تے واگاں پھڑن لے غلام آ گیا ہے اس ویلے بھی جڑا رحمت عالم یاد رکھے سمت نو اے امت فجر ویلے ہوندی اکھاں دی ٹھنڈک نماز نو یاد نہیں کر دی اے سمت واسطے جس رحمت عالم نے رو رو کے دعاواں منگیاں تے فجر دیاں دو سنتاں دا اجر اتنا وڈا دسیا کہ رکعات الفجر خیر من الدنیا وما فیہا کہ فجر دیاں دو سنتاں اللہ کریم نو مسلمان دے طرفوں پڑھیاں اتنی پسند آندیاں کہ دوویں جہاناں دی دولت بندہ اللہ دی راہ وچ خیرات کر دے وے اتنے وڈے مرتبے تے نہیں پہنچ سکدا جتنا فجر دیاں دو سنتاں نال بندہ اللہ دی بارگاہ وچ مقبول ہو جاندا ہے لیکن اس قوم نو نمازاں بھول گئی ہیں اس قوم نو تلاوتاں بھول گئی ہیں اس قوم نو جناب سارا کچھ بھول گیا فلماں یاد ڈرامے یاد فیشن یاد میچ یاد آؤ مسلمانوں میرے آقا فرماندے نے میں سواری تے بیٹھا مررتو بے قبر موسیٰ فہو قائم یصلی فی قبرہی میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزرے آؤ قبر اچ کھڑے ہو کے نماز پڑھ رہے سن میں کہ یار موسیٰ علیہ السلام میرے آقا دے مقتدی یہ سونے دے مقتدی زندہ نہیں انہاں دا امام بھی زندہ ہے کچھ بولو حضور اس تو اگے گزرے فرمایا ریت دے سرخ ٹیلیاں تو گزرے آتے میں نو جنت دیاں خوشبو آنیاں شروع ہو گئیاں پوچھی آئے خوشبو کا دیا نہیں آنکھیاں سنائے فرعون دی بیٹی نو کنگی کرنا لی عورت تے ہون دے بچیاں دیاں قبر آئی ہے میرے کریم آقا نو پھر جبریل نے داستان سنائی ایک عورت سی فرعون دی بیٹی نو کنگی کر دیجئے ایک دن ہاتھ وچوں کنگی گری ہے تے کہہ دیئے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھ کے کنگی چکی انہیں آکھا ہے اللہ کون ہے کہندی اللہ ربی و رب السماوات والارض آکھا اللہ میرا بھی رب ہے تو دوواں جہاناں دا بھی رب ہے اس ویلے جناب اعلیٰ گل کیتی انہیں فرعون دی بیٹی نے اچھا پھر دس اب غیرہ بھی کیا میرے باپ کے علاوہ بھی دھرتی پہ کوئی رب ہے انہیں کیا تیرا پیو جھوٹا ہے اللہ میرا سچا رب ہے
اے خبر فرعون تک پہنچی ہے، انہیں دے سارے گھرانے نو بلایا، ان دے 2 بچے نے چھوٹے، انہاں نو ہی اٹھوا لیا، اے مائی بھی آ جائی، نے کہا میرے پیراں وچ آ کے سر رکھ دے، سجدہ کر لے، میں تینوں چھوڑ دیاں گا، تیرے بچے بھی لوٹا دیاں گا، مال بھی دے دیاں گا، تے جے اگر تو ضد کیتی تے یاد رکھ تیرے بچے بھی مر جاون گے، تینوں ہی مار دیاں گے۔ انہیں آکھیا اے 2 بچے نے، میرے 2 لکھ بھی ہون تے میرے رب دے نام تے قربان۔ میرے دوستو تیل گرم ہو رہے آئے، کھڑا دے اندر ہوندہ ایک بڑا بچہ اٹھا کے سن دیتا گیا آیا، اکھاں دے سامنے ماں دا بیٹا جل جایا، یہ لفظاں لاکھنا سوکھا ہے، تصور کرنا بہت اوکھا ہے۔ بچہ جناب اعلیٰ جل گیا، اجے دوسرا بچہ سینے دلال ہے، جڑا اماں اماں کہنا بھی نہیں جاندہ، اتنا چھوٹا بچہ جناب سینے دلال ہے، تے جلاد نے ہوندے دوسرے بچے نوئی ہمیں پیرت تو پکڑ کے کھچے آئے، ظالمانہ لالچ۔ ایک لمحے واسطے ماں نے دل دے اندر خیال کیتا انہوں بچاواں، لیکن اللہ کریم نے اس عورت دا ایمان مضبوط کیتا کہ وہ دے شہید بچے دی روح سامنے آ گئی، انہیں کہا اماں گھبراویں نہ، اس اگ دے پردے تو پار گزرے گی، تینوں جنت دی خوشبو بھی آنا شروع ہو جائے گی، وہ دے سبز دروازے بھی نظر آنا شروع ہو جاون گے۔ اماں تو گھبرانا، ایمان دا سودا نہ کری، یارو دوسرا بچہ بھی جل گیا، جدو اس عورت دے والا تو پکڑ کے انہاں کھیا، ہاں دس کے تو ہون اپنی جان بچانی کے کوئی نہ، تتائے انہیں کیا کھیا، جنہیں بچے نہ رہے انہیں بچنا تے مرنا ایک برابر، بس میری کو خواہش ہے جدو میں مر جاواں میریاں ہڈیاں تے میرے بچیاں دیاں ہڈیاں کٹھیاں دفن کر دینا، اسا زندہ تے کٹھے نہیں رہ سکیا، چلو مرن تو بعد ہی کٹھے ہو جاواں گیا، انہوں ہی شہید کر کے ایک جگہ تے دفنا دیتا گیا۔ اس قبر تو 2500 سال بعد میرے تے تیرے آقا گزرے، اچھی بول ذرا، رسول اللہ گزرے، فرمایا میں نے اس جگہ تو جنت دی خوشبو آ رہی ہے، رحمت للعالمین علام و جسویلے میرے تے تیرے رحمت للعالمین، مسجد اقصی دے اندر پہنچے، سونا مسلمان آؤ مسجد اقصی، جتھے سارے نبیان نے آکے میرے تے تیرے نبی دا استقبال کیتا، ہے تے تیری بھی غیرت دا امتحان، ہے تے آج میری بھی غیرت دا امتحان، آج میں معراج کی سنا، آج میں معراج دی کہانی کی سناواں، دسے تھے مسجد اقصی تک دی گل سناواں گا، اس تو اگے دی گل میں نہیں کر رہا، میں بس اتنی گل کراں، سوچتے صحیح اس مسجد دی شانہ، جتھے جناب آدم نے میرے تے تیرے نبی رحمت دا ہاتھ پکڑ کے مصلی تے کھڑا کیتا ہوئے گا، جتھے جبریل نے اذان پڑھی ہوئے گی، جتھے سارے نبیان نے میرے تے تیرے کریم آقا دے سامنے شانہ والے خطبے پڑھے ہوئے گے، جتھے 1.25 لاکھ نبیان نے مالک کریم دی بارگاہ دے اندر آکے وہ دی حمد و ثنا بیان کیتی ہوئے گی، جو مسجد اقصی سوال تے کر دی ہوئے گی، کیا صلاح الدین ایوبی دے وارث مر گئے نے، کیا عمر دا نہ لینا لے مر گئے نے، کیا نانا پڑھنا لے، کیا مسلمانہ دیا غیر تا رکھنا لے مر گئے نے، کہ آج فلسطین دے اندر مسجد اقصی دے سامنے جناب اعلیٰ کھڑے ہو کے ہزارہ مسلمان پاکستانیاں والمو کر کے آوازہ دے رہے ہیں، وہ ایٹمی طاقت والے ہو، ساڑھے کولتے ہتھیار بھی کوئی نہیں ہے، پھر تو سب کیوں ساڑھی مدد واسطے نہیں آنے، او مسلمانوں، آج بھی اس 13 سال دے فلسطینی بچے دی گل یاد آن دی ہے، جنہی بھیڑا دیا استا، جس ویلے یہودیاں نے لٹ کے انہوں نے شہید کر دیتا، اس تو بعد چاکو پکڑ کے انہیں ایک اسرائیلی تے حملہ کیتا، اس فوجی نو زخمی کیتا، انہوں پکڑ کے اسرائیل دی عدالت لے گیا، جس ویلے اس بچے نو کہندے نے تم نے کیوں حملہ کیا، تو بتاؤ تم نے اسرائیلی فوجی پہ کیوں حملہ کیا، پتہ ہے انہیں کیا کھیا، وہ بچہ 13 سال دا کہندے جج صاحب ہم غریب ہیں نا اس لیے چاکو سے حملہ کیا، اسلحہ خریدنے کے پیسے نہیں ہیں، گھر میں کھانے کو روٹی نہیں ہے، اگر پیسے ہوتے تو بندوق لے کے آتا، پیسے ہوتے تو پستول لے کے آتا، جس کی بہنوں کی عزت
پامال کرنے والے سامنے سے گزرے وہ کیسے بحث ہو سکتا ہے، وہ کیسے خاموش رہ سکتا ہے؟ سوڑو مسلمان، ایٹمی طاقت تے غوری تے عبدالی تے شاہین تے ابابیل دے حامل ملک دے جناب حکمرانا تو وہ 13 سال دا بچہ لکھا گناہ بہتر ہے جنہیں اپنی حیثیت دے مطابق ظلم دے خلاف آواز دے اٹھائی ہے، جنہیں اپنی اوقات دے مطابق آواز دے اٹھائی ہے۔ دسو اے مسلمانوں کی جواب ہے توڑے کول میرے کول، کی جواب ہے مسلمانوں؟ مرن تو بعد جو رسول اللہ دے سامنے تسا دینا ہے تے میں دینا ہے۔ آج میں تو انہوں بڑے ٹائم تے گل دس رہے ہوں کہ آج حضور دے دین واسطے کھڑے ہو جاؤ۔ آج اس قوم کو اتنا بھی پتہ نہیں مولوی سڑکوں پہ کیوں آیا، جیڑی قوم میچاں واسطے روڈ بند ہوئے تے نہ بولی بلکہ لٹیاں پائیاں کہ جناب کرکٹ واپس آ گئی۔ جس قوم دے سامنے اس جی ٹی روڈ دے تو 4 دن رستے بند کر کے نواز شریف لگیا، لالا موسیٰ دا بچہ بھی کڑیا تھلے دے کے گزر گیا۔ اس قوم دی زبان نہیں کھلی، اف نہیں کی تھی جناب کسے نے کہ جناب اتنا ظالم گزر رہا ہے، کسے گجرات ہے چونو جتیاں نہیں ماریا کہ انہوں دسیا جائے کمینے اس وطن دے اندر تو ایمبولنس بھی روڈ تے نہیں چڑھن دے رہا، لیکن جدو ناموس رسالت دا معاملہ ہوئے ایمبولنساں بھی جا رہی ہیں، مریض بھی جا رہے ہیں، براتاں بھی جا رہی ہیں، لیکن جناب چونکہ مولوی بیٹھے ہوئے ہیں اس لیے ان کو پتہ ہی نہیں ہے، ان کو مسلمانگی کا نہیں پتہ، ان کو فلاں کا نہیں پتہ۔ سانو اسلام وہ سمجھا منا رہے آئے ہیں جیسے ظالم نے ہیپی نیو ایئر دے ہوتے وطن دے اندر 9 سال دے آغاز دے ہوتے نماز پڑھن دی بجائے شراب خانیاں دا افتتاح کیتا، نمازاں دی بجائے دروداں تے دعاواں دی بجائے جنہیں فلماں تے ڈرامے آوچ راتاں گزاریاں وہ بھی سانو قبلہ اسلام سکھا رہے آئے ہیں، وہ پیر بھی سانو آ کے اسلام سکھا رہے ہیں، جنہاں دے جبے دستاراں تے ہاتھ چمڑا سارے رسول اللہ دے دین دا صدقہ، لیکن جس ویلے عزت نبی دے ہوتے حرف آ جائے اس ویلے ہونا تو نکلیا نہ گیا، ہونا کیا ہم امن والے لوگ ہیں، ہم صوفی لوگ ہیں، ہم کسی کو کچھ نہیں کہتے۔ یہ ویسے ہی مولوی خادم رضوی صاحب جذباتی ہو جاتے ہیں، میں انہاں نو کرنا چاہنا جناب اے میرے جوڑے ہتھاں نو دیکھ لو، اسا پیران دے بھی نوکر علماء دے بھی نوکر، لیکن پیر تے عالم نو اتنا پتہ ہونا چاہی رہا ہے دنیا میرے ہاتھ اگر چم رہی ہے تے سب صدقہ رسول اللہ دا چم رہی ہے۔ جے اگر جناب راتاں دے چلے تے راتاں دیاں جناب اعلیٰ اے جاگن والی عادتاں انسان دے اندر دی غیرت نو جناب اعلیٰ دی حفاظت نہ کر سکن تے انہاں راتاں دے جاگن دا بھی کوئی فائدہ نہیں ہے، انہاں لمبیاں تسبیحاں دا بھی کوئی فائدہ نہیں ہے، جڑیاں تسبیحاں جناب اعلیٰ بندے دے اندر ناموس رسالت دی جناب اعلیٰ حفاظت واسطے انہوں بیدار نہ کر سکن، انہاں رات دے جناب اعلیٰ مراقبیاں دا بھی کوئی فائدہ نہیں ہے، جڑے مراقبے بندے نو حضور دے دین دی غیرت نہ دیوا سکن۔ اجازت ہوئے تے اقبال پڑھ دیں، اچھی بولو ساڑھی گل تے حضور انہوں نے لگے گی کوڑی، سید آل احمد شاہ صاحب گل کرن تے انہوں نے گل لگے گی کوڑی، ارشد عثمانی صاحب گل کرن، بھائی افتخار صاحب کرن، اقبال دی پوچھئے نا جڑا مصور پاکستان ہے، اچھی بولو ہاں جی۔ اقبال فرماندہ یہ حکمت ملکوتی یہ علم لاہوتی، فیصلہ باد دے اس 2 نمبر لاسانی پیر جیسے بالکل ڈبا پیران واسطے کہہ رہے ہیں جڑے گلاں تے وڈیاں وڈیاں کر دے لیکن غیرت دین واسطے انہاں دی آواز نہیں نکل دی، شریعت دے تابع اپنے آپ نو نہیں رکھ دے۔ اقبال انہاں واسطے فرماندا یہ حکمت ملکوتی یہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جو زندہ ہے وہ ہاتھ اٹھائے گا، جس کا دل زندہ ہے، جس کا ایمان ابھی تک الحمدللہ سلامت ہے سبھی کا، دونوں ہاتھ بلند کر کے بولو تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول، لبیک لبیک یا رسول، لبیک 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 یا رسول۔ یہ حکمت ملکوتی یہ علم لاہوتی
حکمت ملکوتی یہ علم لاہوتی حرم کے درد کا درمان نہیں تو کچھ بھی نہیں یہ حکمت ملکوتی یہ ذکر نیم شبی یہ مراقبے یہ سرور ادھی رات روٹ کے ذکر کرن نو نیم شبی کہندے نے مراقبہ جڑے جناب اعلیٰ انج کر کے جناب فکر کر کے بیندے نے تے جناب ذکر کر کے جڑے لذت لین دی کوشش کردے نے انہاں واسطے اقبال فرماندا یہ ذکر نیم شبی یہ مراقبے یہ سرور یہ ذکر نیم شبی یہ مراقبے یہ سرور تیری خودی کے نگہبان نہیں تو کچھ بھی نہیں تیری خودی کے نگہبان نہیں تو کچھ بھی نہیں حرم کے درد کا درمان نہیں تو کچھ بھی نہیں یہ ذکر نیم شبی اور خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا سے خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا سے دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں حرم کے درد کا درمان نہیں تو کچھ بھی نہیں یہ حکمت ملکوتی سانو کہہ رہے مولوی جذباتی ہو گئے ایکوز رقم کر جزاک سانو کہہ رہے جناب مولوی جذباتی ہو گئے ہیں یہ آپے سے باہر ہو گئے ایسے باتیں کرتے ہیں ویسی باتیں کرتے ہیں میں کہ جناب مولوی جذباتی نہیں ہو گئے تے پیر بھی جذباتی نہیں ہو انہاں دی مجبوری ہے جڑی مسند تے بیٹھے نے اے حق نہ بولن تے انہاں دے اپنے پلے کچھ نہیں لگے اللہ کی خیال ہے تسا میں نو دسو کہ 2 نمبر بندے کلینک کھولنا شروع کر دیں 1 نمبر ڈاکٹر آواز نہیں اٹھائے گا تو کون اٹھائے گا کی خیال بہت اچھے بھائی لوگوں نے گلاں کرنی ہیں وہ دیکھو جی ان دے اپنا کلینک ہے اپنا کلینک وہ آکھے گا بندہ خدا میں جڑا علم پڑھیا ہے وہ میں نو یہ دستا ہے کہ جڑا میرے کلینک تے آوے میں ان دی جان بھی بچاواں تے جڑا نہیں آیا میں ان دی بھی بچاواں کی خیال ہے جی ایمیں انہاں پیران دی بھی ذمہ داری ہے کہ دسن بھائی پیر بھی 1 نمبر اوہی ہے جڑا آکھے جدو دین تے وقت آوے میری پیری فقیری کی میری جبہ دستار کی میری نسل بھی قربان ہو جائے پرواہ نہیں لیکن حضور دی عزت تے حرف نہیں آنا چاہیے کی خیال ہے مولوی آکھے مسیت جاندی ہے جائے مدرسہ جاندہ ہے جائے دین حضور دا مولوی دی وجہ تو نہیں کھڑا مولوی حضور دے دین دی وجہ تو کھڑا ہے اچھی بول لو میرے رنگا مولوی اٹھ کے آکے جی میں مر جاؤں گا تو دین دا کم کون کرے گا بندہ پوچھے میں جدو نہیں سی ادو دین دا کم کون کر رہا اس واسطے کدی کسی دا دماغ یہ خراب نہیں ہونا چاہیے کہ میں مروں گا تو دین مر جائے گا دین ہمیشہ رہنا ہے دین آج بھی اپنی پاور دے نال کھڑا ہے ایک کسی پیر تے مولوی دی وجہ تو نہیں کھڑا بلکہ ساڑیاں پیریاں تے ساڑیاں مولویاں تے نات خانیاں تے نقابتاں ساریاں حضور دی وجہ تو کھڑیاں ہوئی کی خیال ہے جی اس واسطے فیصلہ باد دے اس جناب کی نام کی ہوندہ مسعود صدیقی لاسانی ایمیں دے 2 نمبر بندے واسطے اہل سنت و جماعت کل سوائے جتیاں دے اور کوئی شے نہیں اتھے بھی جتیاں نے تے اگے بھی جتیاں نے میں انہاں نو واضح طور تے کہہ رہا ہوں سنیو اللہ دا واسطہ جے اے انہاں 2 نمبراں تو جان چھڑاؤ تاکہ تواڈے 1 نمبراں دے بارے کوئی گل نہ کرے ایویں دے بے غیرت جدوں بھونکدے نے نا تے اوندا سیدھا حرف لوگ پھر یا داتا حضور تے اعتراض کردے نے یا حضرت پیر میر علی شاہ سرکار آپ جیسے لوگوں تے اعتراض کردے نے حضرت معین الدین اجمیری جیسی ہستی تے اعتراض کردے نے ایسے 1 نمبر اولیاء واسطے لوگ غلط لفظ بول دے نے
ایویں دے گندے لوگاں دی وجہ تو اس واسطے اساں چاہنے ہاں کہ پیر دی گل ہوے تے نال پہچان بھی دسی جائے کہ ایک نمبر پیر کیڑا ہے 6 نشانیاں دسیاں نے ایک نمبر ولی دیاں حضرت خواجہ حسن بصری نے مولا علی دے شاگرد نے آپ نے فرمایا پہلی نشانی حیاء فی وجہ ہی اس کے چہرے میں حیا ہوگی واہ واہ دوسری نشانی ہے ضیاء فی جبینہ ہی ان دے متھے دے اندر عبادت دا نور ہوئے گا بے نماز نہیں ہوئے گا تیسری نشانی ہے صفاء فی قلب ہی دل صاف ہوئے گا کوڑ نہیں رکھدا ہوئے گا لوگوں چوتھی نشانی ہے سخاء فی یدہ ہاتھوں میں سخاوت ہوگی بانٹنے والا ہوگا مانگنے والا نہیں ہوگا بہت اچھے جناب پنجویں نشانی بکاء فی عینہ ان دی آنکھاں میں اللہ رسول دی محبت دے آنسو ہون گے کھیل تماشے تے سرکساں تے موت دے کھواں دے اوتے جناب خوش نہیں ہوئے گا بلکہ مالک نو یاد کر کے روئے گا تے جناب 6ویں تے آخری نشانی شفاء فی نطق ہی ان دی زبان شفا ہوئے گی جے میں بول دے گا اللہ ہمیں فرما دے گا اللہ اللہ اس واسطے جے خربوزے خریدن ویلے نا ادھی ریڑی نو نک نال رگڑ رگڑ کے تے خربوزے تے نشان پا دیندے ہو نا تے کم از کم پیر چنن ویلے تے حکمران چنن ویلے بھی ذرا غور کر لیا کی خیال ہے جی ساڈی قوم دی 2 ٹائم مت ماری جاندی ہے ایک جدو پیر دے ہاتھ وچ ہاتھ دینا ہوئے یا پھر کسے نو ووٹ دینا ہوئے ووٹ ویلے بھی انہاں نو کسے چنگے بندے دی مت سمجھ نہیں آندی اودوں بھی آکھیے نا ظالم نال او جی پھر کینوں دئیے تے اسی آکھیے جی پیر صاحب کھڑے ہوئے نہیں انہاں نوں دیو او جی شریف بندے دا ووٹاں نال کی کم کہندے نے کہ نہیں تواڈے علاقے وچ گجرات وچ اچھے لوگ ہون گے میں لاہور دی گل کر رہا کیا آکھن گے جناب شریف بندے دا کی کم ہے پیراں دا کی کم ہے انہاں دا جرم یہ ہے کہ بچہ تہاڈا جمے انہاں نے بانگ پڑھ دیتی کوئی وڈا مرے گا اوندا جنازہ پڑھ دین گے دھی پتر تہاڈے دا نکاح پڑھ دین گے یہی جرم ہے مولویاں دا جرم ہے کہ وہ نمازاں پڑھا دین گے جناب مولویاں دا جرم ہے کہ عیداں پڑھا دین گے جمعے پڑھا دین گے تے بغیر پروٹوکول دے بغیر تانوں انتظار کرائے تہاڈے نال ٹر پین گے یہی جرم ہے خدا دا خوف کرو جیڑی قوم حضرت پلازے ونڈن ویلے آپ لڑ رہی ہوندی ہے زمیناں دے اوتے تے آخری غسل ابے نو مولوی دے رہا ہوندا ہے اس مولوی دا اتنا بھی حق نہیں سمجھدے کہ اس مولوی نو کم از کم ووٹ دیون ویلے بھی یاد رکھیے پھر کہندے نے جی مولویوں کا کیا کام ہے اقتدار تو شرابی کا حق ہے نا اقتدار تے اس دا حق ہے جڑا قبرستان دے اوتے پلازا بناوے اقتدار تے اوندا حق ہے جڑا غریباں دیاں دھیاں چک لوے تے لے جا کے غائب کر دے اپنی فورس بنائی ہوئے جنگلاں وچ لے جائے اغوا جناب اغوا برائے تاوان کے اندر اغوا برائے تاوان واسطے جناب بندے غائب کر دے تے قوم دی اکھ اج بھی نہیں کھلنی تے کدوں کھلنی اج موقع ہے تحریک لبیک یا رسول اللہ تواڈے دروازے تے دستک دین آئی ہے کہ اس دفعہ پرچی سونے نبی دے نام دی دینی ہے انشاءاللہ بندہ جڑا مرضی کھڑا ہوئے تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اس واسطے بالکل اساں واضح طور تے کہہ رہے ہیں اساں خادم اساں نوکر اس مولانا دے اس پیر دے اس سیاستدان دے جنہیں اپنی سیاست اپنی پیری اپنی مولوی گیری ہے سارا کچھ حضور دے دین تو وار دیتا اساں کہنے ہیں ساریاں چیزاں بعد چنے محمد عربی دا دین پہلے ہے کی خیال ہے جی اس واسطے پیر دی پیری بھی حضور دے تابع ہونی چاہیے مولوی دی مولویت بھی حضور دے تابع نعت خان دی نعت بھی نقیب دی نقابت بھی حضور دے تابع تے پھر گل بننی ہے تے حکمران دی حکومت بھی حضور دے اچھی بولو حضور دے تابع اصل انہوں درد ہے کہ حضور دا دین آ گیا تے پھر چوراں دے استقبال تے نہیں نہ ہونے پھر نواز شریف دی دینوں 14 15 تولے دا پھر تاج کنے پوانے پھر عابد رضا جیسے ڈاکووں نے پھر جناب اس طرح دن دے کیویں پھرنے پھر گجرات دیاں سڑکاں تے نالیاں پی جان والے سیاستداناں نے پھر اس طرح کیویں گردناں کڑا کے پھرنیاں نے یہ ساریاں چیزاں دے مکن دا ایکو ہی طریقہ ہے کہ پاکستان وچ محمد عربی دا دین آوے جن دے واسطے تواڈے وڈے بھی قربان ہوئے ساڈے وڈے بھی قربان ہوئے اے کفر تواڈے نال کتنا پیار کردا ہے کدی تانوں میری گل تے شک ہوے نا تے میں بجوات ٹر جائے جے انہاں تو پوچھ لیا جے کہ جناب جدوں فائرنگ ہوندی ہے اس ویلے فوجی دیکھ کے مار دینے یا پھر نکے بال بڈھے عورت بچہ جو بھی آ جائے انہاں دی نظر وچ کفر نو کوئی پریشانی نہیں کہ تواڈے طرف کون جی رہا ہے کون مر رہا ہے اس واسطے میں ہاتھ جوڑ کے کہہ رہا حضور دے دین نال کھڑے ہوو گے انشاءاللہ لبیک دے کرین دا نشان یاد رکھنا ہے بندہ جڑا مرضی کھڑا ہوئے ہوتے قبلہ پیشوا اہل سنت دا علاقہ ہون آپ نے فیصلہ کرنا ہے قبلہ شاہ صاحب کھڑے ہون
جناب پروفیسر ارشد عثمانی صاحب کھڑے ہون، کوئی بھی بندہ ہوئے، جیڑا بندہ بھی ہو جائے، باویں مسجد دا مؤذن ہوئے، باویں ریڑی والا ہوئے، لبیک دا نشان یاد رکھنا ہے کہ لبیک دی کرین تے مور لا کے دسنا ہے، اسے کرین نے پاکستان دا گند ہٹانا ہے، اسلام دے رستے دیاں رکاوٹاں ہٹانیاں نے، تے لوگاں نو دسنا ہے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ بزم انوار محمدی دے تمام نوجوان، تمام کارکنان، اللہ سب نو دنیا اور آخرت دیاں عزتاں عطا فرمائے، جتنے نوجوان رات دے اس پہر تک جاگ دے رہے اللہ سب نو دنیا اور آخرت دیاں عزتاں عطا فرمائے، آمین، وآخر دعوانا۔